مدینے سے بلاوا رہا ہے، مدینے سے بلاوا رہا ہے، مل کے پڑھو مدینے سے بلاوا رہا ہے، مدینے سے بلاوا آ رہا ہے، مدینے سے مدینے سے بلاوا آ رہا ہے، میرا دل مجھ سے پہلے جا رہا ہے، میرا دل مجھ سے پہلے جا رہا ہے، جدا دل کرتا ہے مدینے چلے جاوی وہ بندہ بولے مدینے سے بلاوا رہا ہے، قبولیت دیاں گھڑیاں نے، رمضان دا چوتھا جمعۃ المبارک میرے نبی دی حدیث ہے، فرمایا جمعۃ المبارک والے دن جیڑی دعا کرو گے رب تواڈیاں دعاواں نو قبول فرما لوے گا، جڑا مدینے دی چاہت رکھدا ہے وہ بندہ بولے مدینے سے بلاوا رہا ہے، یہ چکی سیدہ کی چل رہی ہے، یہ چکی سیدہ کی چل رہی ہے، یہ چکی سیدہ کی چل رہی ہے، زمانہ جتنا تھا حضرات گرامی، جڑی آیت کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا، میرا مالک اللہ وحدہ لا شریک اپنی پاک کلام دے اندر ارشاد فرماندا ہے لا یمسہ الا المطہرون، فرمایا لوگو اس قرآن نو پلیت ہو کے ہاتھ نہیں لانا، جدوں میں اے دے نیڑے جانا ہے فرمایا پاک ہو کے جانا، بولو سبحان اللہ۔ رب لم یزل نے اپنی پاک کلام دے اندر ارشاد فرمایا لا یمسہ الا المطہرون، فرمایا لوگو اے پاک قرآن نے پاک کلام میں میری بڑی عظمتاں والی، رحمتاں والی، شاناں والی، فضیلتاں والی کتاب ہے، فرمایا لوگو اے او قرآن نے جڑا آدم تو لے کے عیسیٰ روح اللہ تک میں رب کسے نبی تے نازل نہیں کیتا، اے او قرآن نے اگر زمین تے نازل ہو جاوے زمین پھٹ جاوے، فرمایا اے قرآن نے جڑا پہاڑ تے نازل ہو جاوے پہاڑ ریزہ ریزہ ہو جاوے، فرمایا اے قرآن اگر موت مردے دے اوتے نازل ہو جاوے تے مردہ بول پوے، فرمایا جدہ کوئی وزن نہ اٹھا سکیا ہے مصطفیٰ دے سینے تے آیا، اس پاک کلام دے اندر ارشاد فرمایا لا یمسہ الا المطہرون، فرمایا لوگو اے قرآن جڑا وے پاک ہے تے انہوں ہاتھ جدو بھی لانا ہے پاک ہو کے لانا میں، جڑا بندہ پاک ہو کے اس قرآن دے نزدیک جائے گا اللہ اس پاکی دی صدقے انسان دی زندگی دے صغیرہ کبیرہ گناہ مانو معاف فرما دے۔ تو حضرات گرامی دوسرے مقام تے رب خلق کائنات اللہ وحدہ لا شریک دا پاک قرآن فرماندا ہے وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا، فرمایا لوگو حق آ گیا تے باطل مٹ گیا۔
حق آ گیا تے باطل مٹ گیا۔ تیسرے جگہ تے آوو رب دا قرآن رب لم یزل نے اپنی پاک کلام اپنی پاک بے مثال کتاب دے اندر ارشاد فرمایا لوگو اے قرآن جڑا وے بڑیاں رحمتاں والا قرآن ہے، بڑیاں عظمتاں والا قرآن ہے۔ میرا رب فرماندا ہے جڑا بندہ قرآن دا ایک لفظ پڑھے گا، ایک حرف پڑھے گا، رب ایک لفظ دے بدلے 70 مرتبہ نیکیاں عطا فرمائے گا۔ قرآن دی ایک آیت پڑھنا، قرآن دا ایک لفظ پڑھنا، قرآن دا ایک حرف پڑھنا، قرآن دی ایک زبر ادا کرنا، قرآن دی ایک زیر ادا کرنا گناہاں دا کفارہ ہے۔ جڑا بندہ قرآن دے نال تعلق جوڑ لیندا ہے او دی دنیا بھی کامیاب ہے، قبر و حشر بھی کامیاب ہے۔ حضرت مولا مرتضیٰ مشکل کشا شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، فرمایا لوگو جڑا بندہ آندا ہے کہ میں رب دے نال گلاں کراں، فرمایا او بندہ 5 وقت دی نماز پڑھیا کرے۔ جڑا بندہ چاہتا ہے کہ میں رب دے نال گلاں کراں وہ بندہ 5 وقت دی نماز پڑھیا کرے۔ اگے مولا مشکل کشا فرماندے نے جڑا بندہ اے چاہتا ہے رب ساڈے نال گلاں کرے، فرمایا وہ اللہ دے قرآن دی تلاوت کیتی کرے۔ فرمایا جڑا بندہ قرآن دے نال تعلق جوڑ لوے گا، بلکہ تواڈے تے میرے محمد مصطفیٰ پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک نے فرمایا لوگو میں تواڈے وچ 2 چیزاں چھڑ کے جا رہا ہاں، فرمایا ایک اللہ دا قرآن چھڑ کے جا رہے ہیں، دوجی اپنی آل چھڑ کے جا رہے ہیں۔ ایک اللہ دا قرآن چھڑ کے جا رہے ہیں، دوسری اپنی آل چھڑ کے جا رہے ہیں۔ میرے نبی نے فرمایا کچھ ایسے لوگ ہون گے جڑے قرآن پڑھن گے میری آل تو دور ہون گے، فرمایا مومن او بھی نہیں ہون گے۔ فرمایا کچھ ایسے لوگ ہون گے جڑے میری آل دے نال تے بڑی محبت دا اظہار کرن گے، فرمایا قرآن تو دور ہون گے، او بھی مومن نہیں ہون گے۔ صحابہ نے عرض کیتی سونا او کیڑے بندے مومن ہون گے تے ایماندار کیڑے بندے ہون گے جنہاں دا ایمان تے اسلام مکمل ہوے گا؟ فرمایا صحابہ میں تانوں دسنا چاہنا وا ایمان والا مومن بندہ وہی ہوے گا جڑا رب دے قرآن نال بھی تعلق جوڑے گا، مصطفیٰ دی آل نال بھی تعلق جوڑے گا۔ حضرات گرامی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جڑا اعلان فرمایا آخری وقت دے اندر حضور نے فرمایا 2 چیزاں چھڑ کے جا رہے ہیں، ایک اللہ دا قرآن تے ایک اپنی آل چھڑ کے جا رہے ہیں۔ سوال پیدا ہوتا ہے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دا ذکر کیوں نہ کیتا؟ اس دی وجہ فرمایا قرآن بھی جڑا وے ایک قیامت تک زندہ رہے گا، میری آل بھی جڑی ہے ایک قیامت تک میری آل دی نسل چلدی رہے گی۔ فرمایا صحابی او ہوندا وے جس نے ایمان دی حالت وچ، صحابی دی ڈیفینیشن سنو، تعریف سنو، صحابی او ہوندا وے کہ جڑا بندہ ایمان دی حالت وچ میرے تیرے مصطفیٰ دی زیارت کیتی ہوئے، پھر ایمان دی حالت وچ دنیا نو چھڑ کے دنیا تو رخصت ہو گیا ہوئے، انہوں آکھیا جاندا ہے صحابی۔ جڑا بندہ ایمان دی حالت وچ مصطفیٰ دی زیارت کر لوے، خاتمہ بالایمان نہ ہوئے، خاتمہ بالخیر نہ ہوئے تے او صحابی نہیں ہوندا۔ صحابی وہ ہوندا جس بندے نے پوری زندگی مصطفیٰ دے نال محبت کیتی ہوئے، مصطفیٰ دے چہرے دی زیارت کیتی ہوئے، تے جدوں دنیا تو جان لگے تے پھر بھی اسلام دے وچ ہوئے، او صحابی ہوندا ہے۔ میری نبی نو پتہ سی کہ صحابی میرے تو بعد ہونے بند ہو جانے نے، کیونکہ میری زیارت کرن گے صحابی بڑھن گے تے میری آل جڑی ہے اے نسل چلدی رہے گی، نسل چلدی رہے گی قیامت تک۔ فرمایا قرآن بھی باقی رہ جاوے گا، میری آل بھی باقی رہ جاوے گی۔ فرمایا انہاں دوہاں چیزاں دے نال محبت کریا جے، انہاں دوہاں چیزاں دے نال تعلق جوڑ لویا جے، تہاڈی دنیا بھی کامیاب ہو جاوے گی، قبر و حشر بھی کامیاب ہو جاوے گی۔ حضرات گرامی پتہ چلیا جے اگر قرآن دا بوہ چھڑ کے آل ول جاویے تے آل بھی سانو قبول نہیں کرنا، جے اسی آل نو چھڑ کے قرآن ول جائیے تے قرآن بھی سانو قبول نہیں کرنا۔ بلکہ میں روایت وچ پڑھیا ہے حضرت مجدد الفسانی اور جتنے علماء صلحاء فرماندے نے کہ سارا کائنات دا علم جڑا وے اللہ نے قرآن وچ رکھیا ہے، قرآن دا علم جڑا وے اللہ نے سورہ فاتحہ وچ رکھیا ہے، سورہ فاتحہ دا علم جڑا اللہ نے بسم اللہ الرحمن الرحیم دے اندر لکھیا ہے رکھیا وے، بسم اللہ الرحمن الرحیم دا علم جڑا وے اللہ نے بسم اللہ دا با جڑا وے او دے وچ رکھیا ہے، تے لفظ با دا جڑا علم ہے او اللہ نے جڑا با دے تھلے نقطہ وے او دے وچ رکھیا وے، تے او جڑا نقطہ وے نا حضرت مولا علی پاک فرماندے نے انا نقطۃ البا، فرمایا او نقطہ میں علی ہاں، فرمایا او نقطہ میں علی ہاں۔ پھر سنو پوری کائنات دا علم قرآن وچے، قرآن دا علم سورہ فاتحہ وچے، سورہ فاتحہ دا علم بسم اللہ الرحمن الرحیم دے اندر ہے، بسم اللہ الرحمن الرحیم دا علم جڑا وے لفظ با دے اندر ہے، لفظ با دا علم پورا جڑا وے نقطے دے اندر ہے، تو او نقطہ حضرت علی پاک فرماندے نے آنا نقطۃ البا، فرمایا او نقطہ میں علی ہاں۔ پتہ چلیا علی قرآن دے نال ہے، قرآن علی دے نال ہے، علی قرآن دے نال ہے، قرآن
علی دے نالے ایک روایت دے اندر حضرت مولا مشکل کشا فرماندے نے فرمایا میں علی اوواں جڑا سواری تے سوار ہون لگے ایک جگہ تے ایک رکاب تے پیر رکھے تے دوسری رکاب تے پیر رکھن تو پہلا علی قرآن نو مکمل کر دیندا ہے۔ تیسری روایت دے اندر حضرت مولا مشکل کشا فرماندے نے میں علی اوواں اگر سمندر وچ وڑ جاواں اگر پہاڑاں وچ چلا جاواں اگر نہراں وچ چلا جاواں اگر دریاواں وچ چلا جاواں فرمایا میں سورۃ فاتحہ دی تلاوت کراں میں علی نو اتنا یقین ہے جے میں قرآن پڑھاں تے پانی مینوں راہ دے چھڈے گا۔ فرمایا سمندر مینوں راہ دے چھڈن گے دریا مینوں راہ دے چھڈن گے۔ حضرت عبداللہ بن جعفر فرماندے نے لوگو اگر میں قرآن پڑھا تو مینوں قرآن تے اتنا یقین ہے میں جس بندے نو بھی دم کراں قرآن پڑھ کے جتنی تو وڈی موذی بیماری ہوے فرمایا عبداللہ بن جعفر دا عقیدہ وے رب دے قرآن تو پڑھ شفا اللہ دے دا۔ فرمایا شفاعت جڑی ہے خدا تعالی دے گا رب ذوالجلال دے گا۔ پنجویں روایت دے اندر حضرت امام موسیٰ کاظم فرماندے نے لوگوں میں علی دا پتر ہو کے علی دا خون ہو کے ایک گواہی دینا قرآن دے نال تعلق تو جوڑ لے قبر حشر وچ بھی تیرا فرشتے حیا کرن گے۔ حضرت امام باقر پاک فرماندے نے فرمایا لوگو جڑا بندہ سورہ یاسین دی تلاوت کردا وے صبح فجر دی نماز تو بعد فرمایا علی دا خون ہو کے گواہی دیندا اے سورہ یاسین جڑی ہے اس پورے دن دے کم جڑے نے او اللہ اپنے ذمے لے لیندا وے۔ اے سورہ یاسین دی برکت دے نال حضرت امام حسن عسکری علیہ رحمہ فرماندے نے فرمایا جڑا بندہ سورۃ طٰہٰ دی تلاوت کردا ہے فرمایا امام حسن عسکری علیہ السلام اس گل دی گواہی دیندا وے اللہ تبارک و تعالی فرماندا وے کہ اس بندے تے پورے دن صبح تو لے کے شام تک تے شام تو لے کے اگلی صبح تک میرا رب اس بندے تے رحمتاں نازل فرماندا رہندا ہے۔ اور جس قرآن نو ایک باری پڑھیے قرآن دی ایک آیت پڑھیے تو رب ساڈے اوتے نازل اپنی رحمتاں نازل کردا رہندا ہے۔ اگر اس قرآن نو بندہ پوری زندگی پڑھدا رہے تے بندہ زمانے دا ولی بن جاندا ہے۔ حضرات گرامی رب نے فرمایا لا یمسہ الا المطہرون فرمایا لوگو اے قرآن جڑا وے اے پاک ہے اے دے نیڑے جدو بھی آنا ہے پاک ہو کے آنا ہے پلیت ہو کے نہیں آنا۔ فرمایا پاکاں دے نیڑے اوہی جاندا ہے جڑا پاک ہووے پاکاں دے نیڑے اوہی جاندا جڑا پاک ہوئے تو اج کوئی دنیا دا بغیرت ملا ملوانا آکھے میں قرآن نو نہیں مندا یا مصطفیٰ دی آل نو نہیں مندا انہاں قرآن وچ رب نے فیصلہ اے دے چھڑیا وے کہ پاکاں دے نیڑے پاک جاندے نے پلیتاں دے نیڑے پلیت جاندے نے بلکہ میں قرآن دی آیت پڑھا قرآن آندا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون فرمایا لوگو پاک مرداں واسطے پاک عورتاں نے پاک عورتاں واسطے پاک مرد نے فرمایا پلیت عورتاں واسطے پلیت مرد نے پلیت مرداں واسطے پلیت عورتاں نے پتہ چلیا پاکاں دے نیڑے پاک جاندے نے پلیتاں دے نیڑے پلیت جاندے نے اے قرآن بھی پاک ہے مصطفیٰ دی آل بھی پاک ہے جس نبی دے سینے تے نازل ہویا قرآن او نبی بھی پاک ہے نبی دا گھرانہ بھی پاک ہے۔ رب نے ایک مقام تے ارشاد فرمایا خالق کائنات دا قرآن فرماندا ہے لا اقسم بہذا البلد میرا موضوع ہے صاحب قرآن اور عظمت قرآن رب لم یزل نے فرمایا لا اقسم بہذا البلد فرمایا لوگو میرے مصطفیٰ میرا شانہ والا نبی میرا محبوب میں ادھے قدمہ دی قسم اٹھانا جڑے قدم زمین تے لگ دینے اس زمین دی قسم میں اٹھانا فرمایا سونا گل ختم نہیں ہوئی فرمایا والعصر ان الانسان لفی خسر فرمایا محبوبہ میں رب ہو کے تیریاں قسمہ اٹھانا میں نے تیرے زمانے دی بھی قسم ہے ایتھے گل ختم نہیں ہوئی فرمایا محبوب والتینی والزیتونی وطور سینین وہذا البلد الامین فرمایا سونا زیتون دا تیل لے کے تو ہتھیلی تے رکھیں جدو ہتھیلی تے رکھ لمے تے پھر زلفاں نو لامے زلفاں نو سونا جدو تو سوار لمے تے میں رب آنا میں نے انہاں زلفاں دی بھی قسم ہے میں نے اس تیل دی بھی قسم ہے اپنی ایمانداری نال دسو جڑا رب نبی دے تیل دی بھی قسم اٹھاندا ہے نبی دیاں زلفاں دی قسم اٹھاندا ہے اس نبی دا کتنا کو اعلیٰ مقام ہوے گا۔ رب فرماندا ہے الرحمن علم القرآن بڑا قرآن تانوں عطا کر دیتا ہے لوگو اسی رب دا شکر ادا جنہ بھی کریے اسی شکر ادا نہیں کر سکدے اے او قرآن ہے جڑا آدم تو لے کے عیسیٰ روح اللہ تک کسے نبی تے نازل نہیں ہویا۔ اللہ فرماندا ہے محبوبہ جے قرآن اللہ دیتا وے تے نبی بھی اللہ تینوں بنا کے بھیجیا ہے جے محبوبہ قرآن اللہ دیتا ہے نبی تینوں اللہ بنا کے بھیجیا ہے تے محبوبہ جڑے تیرے غلام نے کنتم خیر امت اخرجت للناس فرمایا محبوبہ تیری امت بھی اللہ بنا کے بھیجی فرمایا سونا تیری امت بھی اللہ بنا کے بھیجیے۔ پتہ چلے آپ قرآن بھی شان والا تے میرا مصطفیٰ بھی
شان والا اہل سنت و جماعت دا عقیدہ ہے الحمد دی الف تو لے کے والناس سین تک سارا نعت مصطفیٰ ہے، سارا تعریف مصطفیٰ ہے۔ او دی وجہ ہے اگر کافراں نے نبی نو تانا دیتا ہے تے رب نے ان استانے دے بارے جواب دیتا ہے۔ اگر ابو لہب کمینے نے آکھے نا محمد تیرے ہاتھ ٹوٹن تے میرے رب نے فرمایا ابو لہب کمینیا تیرے ہاتھ ٹوٹن، تو میرے یار والی اشارہ کیتا ہے تیرے ہاتھ ٹوٹ جان۔ اگر کسی کافر نے میرے نبی نو تانا دیتا ہے تے میرے رب نے اس تانے دا جواب دیتا ہے۔ بلکہ ایک مقام تے میں اے بھی پڑھیا مکے دے اندر جدو میرے نبی نکلن لگے نا تے کافراں نے گہرا کر لیا، تلواراں لے کے آ گئے تے میرے رب نے فرمایا محبوبہ زمین تو مٹی چا ریت دے ذرے اٹھا انہاں کافراں دے منہ تے مار۔ جدو میرے تے تیرے مصطفیٰ نے زمین تو مٹی اٹھائی نا، ریت اٹھائی، ریت دے ذرے اٹھائے تے منہ تے ماری تے او انے ہو گیا، بیکار ہو گئے۔ تے رب دا قرآن فرماندا ہے وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما، فرمایا محبوبہ اے مٹی اے ریت دے ذرے تو نہیں مارے بلکہ رب ذوالجلال مارے نے۔ اے وے میرے نبی دی شان۔ پتہ چلیا مصطفیٰ دا تعلق قرآن دے نالے، قرآن دا تعلق مصطفیٰ دے نالے۔ اس واسطے سیاں نے آیا آقا ہمارے اوے بڑی شان والے، آقا ہمارے اوے بڑی شان، جنہوں پتہ ہے میرا نبی شانہ والا ہے وہ بندہ بولے آقا ہمارے وہ بڑی شان والے، آقا ہمارے۔ اللہ توڑیاں زبانہ نو سلامت رکھے، نبی دا ذکر ہو رہا وے، قرآن دا ذکر ہو رہا وے، اوے قرآن ہووے جڑا زمین تے بہ کے پڑھ دیاں۔ میرے نبی نے فرمایا او جدو خدا دا بندہ جیڑا وے زمین تے بہ کے اللہ دے قرآن دی تلاوت کردا ہے، رب اپنے فرشتیاں نو زمین تے بھیجدا دے، اے میرے فرشتیو اج میرا بندہ میرے قرآن دی تلاوت پیا کردا ہے، اوے تے قرآن دی تلاوت جڑی ہے اے میرے پاک فرشتیو تسی بھی سماعت کرو۔ اوے گناہگار بندے نو سنن واسطے اللہ دے پاک فرشتے جڑے نے او تلاوت سنن واسطے آندے نے۔ اوے قرآن دا ذکر کرن والے ہو، نبی دا ذکر کرن والے ہو، کوئی زبان خاموش رہے، آقا ہمارے بڑی شان والے، فرمایا میرا آدم بھی شان والا ہے، اوے میرا موسیٰ بھی شان والا ہے، میرا عیسیٰ روح اللہ بھی شان والا ہے، میرا اسماعیل ذبیح اللہ بھی شان والا، اور میرا داؤد بھی شان والا، میرا یوسف بھی شان والا، میرا یونس بھی شان والا۔ فرمایا لوگو اے سارے نبی شان والے نے، پر پوچھو اینا نبیانو شان کمیں ملی ہے، اوے اینا نبیانو مرتبہ کمیں ملے آوے، اوے اینا نبیانو کمیں فضیلتہ ملیاں نے۔ میرا رب فرماندہ ہے اوے جدو اینا نبیانو میں نبوتاں عطا کیتیاں نے، جدو اینا نبیانو کتاباں عطا کیتیاں نے، جدو اینا نبیانو صحیفے عطا کیتے نے، اوے جدو اینا نبیانو امتاں عطا کیتیاں نے، جدو اینا نبیانو اینا دے کلمے عطا کیتے نے، میرا رب دا قرآن فرماندہ ہے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا، فرمایا اے میرے پاک نبیو جدو تواڈیاں کتاباں تانوں دتیاں جان گیاں، اوے جدو تانوں صحیفے عطا دتے جان گے، جدو تواڈیاں امتاں جڑیاں نے تواڈے کلمے پڑھن گیاں، جدو تواڈے ڈنکے بجدے پے ہون گے، او جدو تواڈی شریعت جڑی ہے بلندی تے ہوے گی، فرمایا تواڈے وچ اوے میرا آخری یار جدا نام محمد ہے، اے او میرا یار ہے جدا نام زمین تے محمد ہے، اوے عرش مولا تے احمد ہے، اے نبی زمین تے آ کے اعلان کر دے وے میں اللہ دا آخری نبی بن کے آیا، اوے اللہ دا سچا رسول بن کے آیا وا، اللہ دا آخری رسول بن کے آیا وا۔ اے میرے پاک نبیو تسی اے نہیں آکھنا اللہ نے سانوں میں کتاباں دتیاں نے، اوے تسی اے نہیں آکھنا اللہ نے سانوں میں امتاں دتیاں نے، تسی اے نہیں آکھنا اللہ نے سانوں میں شریعت دا مالک بنا کے بھیجیا ہے، تسی اے نہیں آکھنا اوے اللہ نے سانوں صحیفے عطا کیتے نے، بلکہ چپ کر کے میرے محمد دی غلامی والا پٹا گل وچ پا لینا، چپ کر کے غلامی والا پٹا پا لینا میں، اے آدم تو لے کے عیسیٰ روح اللہ تک تواڈے سارے نبیاں دی زباناں تے اے کلمے جاری ہونے، آقا ہمارے اوے بڑی شان والے، آقا ہمارے
ارے بڑی شان والے کی میرے نبی دا مقام ہے کی پوچھ رہا ہے نبی دی عظمت اوے رب دا قرآن فرماندا ہے وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما فرمایا سونا انہاں کافراں دے منہ تے جڑی تو مٹی ماری ہے اوے جڑے تو ریت تے ذرے مارے نے محبوب اے تو نہیں مارے اے میں رب ذوالجلال مارے نے فرمایا محبوبہ تیرا ہاتھ جڑا وے اے او ہاتھ جتے بارے میں قرآن وچ اے ذکر کیتا وے ید اللہ فوق ایدیہم فرمایا لوگو میرے نبی دے ہاتھ نو کوئی عام نہ ہاتھ سمجھا جے بلکہ میرے محبوب دا ہاتھ جڑا وے میں رب ذوالجلال ہاتھ فرمایا میرے یار دا ہاتھ جیڑا وے انہوں عام ہاتھ نہ سمجھیا جے او شانہ والا ہاتھ جنہوں رب اپنا جڑا ہاتھ آکے مسلمانوں میرے رب نے فرمایا محبوبہ اگر سورج نو اشارہ کریں گا اگر تاریاں نو اشارہ کریں گا اگر بلندی نو اشارہ کریں گا اگر رات نو اشارہ کریں گا دن بن جا رات جڑی ہے دن بن جاوے گا اگر دن نو آکھے گا رات بن جا وہ رات بن جاوے گی بلکہ میں انجا کھاں مسلمانوں میرے نبی دی شان ہے وے جڑی طرف اشارہ کرے وہ تقدیرہ بن جانیاں نے جڑی طرف اشارہ کرے وہ تقدیرہ بن جانیاں نے بلکہ میں استاداں دی بولی ہوئی ترجمہ کرا استاد فرمان دے ہوندے سر اوے میرے نبی دا مقام ہے وے میرے نبی دی عظمت ہے وے گل تیرے منہ جڑی آئیو نکلے ہو تیرے گل تیرے منہ جڑی نکلے او تیرے مل کے پڑھو گل تیرے منہ جڑی نکلے او تیرے گل تیری منہ جڑی نکلے او تیرے کرے تو اشارہ جڑا او بنے جاندی تک دیرے اوے کرے تو اشارہ کرے تو اشارہ جڑا او بنے جاندی تک دیرے او کرے تو اشارہ جڑا او بنے جاندی تک دیرے گل تیرے منہ جڑی نکلے او تیرے او رب دا قرآن فرماندا ہے وَلَوْ أَنَّ قُرْآنًا سُجِّرَتْ بِهِ الْجِبَالُ أَوْ قُطِّيَتْ بِهِ الْأَرْضُ أَوْ كُلِّمَ بِهِ الْمَوْتَى فرمایا لوگو اے او قرآن ہے جڑا زمین تے نازل ہو جاوے زمین پھٹ جاوے فرمایا او قُطِّيَتْ بِهِ الْأَرْضُ أَوْ كُلِّمَ بِهِ الْمَوْتَى فرمایا لوگو اگر زمین تے نازل ہو جاوے اوے زمین جڑی ہے پھٹ جاوے اگر پہاڑاں تے نازل ہو جاوے اوے پہاڑ ریزہ ریزہ ہو جان میرے رب دا قرآن فرماؤندا دے او کلم بہ الموتى فرمایا لوگو اے قرآن اگر مردے اتے نازل ہو جاوے او مردے جڑے نے گلاں کرنیاں شروع کر دے فرمایا اے قرآن جڑا ہے اے مردے تے نازل ہو جاوے مردے جڑے نے گلاں کرنیاں شروع کر دے من مسلمانوں وہ جدہ پہاڑ وزن بھی نہ اٹھا سکے جدہ وزن جڑا وے زمین بھی نہ اٹھا سکی جدہ وزن جڑا وے مردے بھی نہ اٹھا سکے او دا وزن جڑا وے تواڈے تے میرے نبی نے اٹھایا وے میرے نبی فرماندے نے نازل بروح الامین علی قلبک فرمایا لوگو جدہ کوئی بھی وزن نہیں اٹھا سکیا او جدہ کوئی بھی وزن نہیں اٹھا سکیا او دا وزن میں محمد نے اپنے سینے تے اٹھایا او دا وزن جڑا وے میں اپنے سینے تے اٹھایا ہویا وے مسلمانوں قرآن دا مقام کیے اوے قرآن دیا فضیلتاں کی نے رب دا قرآن فرماندا ہے الف لام میم اے حروف مقطعات نے مقطعات اس نو آکھیا جاندا وے جدا علم اللہ جاندا وے یا اللہ دا رسول جاندا وے دنیا وچ کوئی ایسا مفسر مترجم نہیں ہے جڑا انہاں لفظاں دا ترجمہ کر دے وے جنہاں انہاں حرفاں دا ترجمہ کر دے وے بلکہ میں ایک اور بڑا بڑا مسئلہ حل کر دیواں جدوں انہاں لفظاں نو میرے رب نے جبریل نو دے کے بھیجیا فرمایا جبریل جی رب جلیل حکم ہوے فرمایا الف لام میم اے میرے لفظ جڑے نے اے میرے محبوب دی
دی بارگاہ وچ لے کے جا، اوے میرے یار دی بارگاہ وچ لے کے جا۔ جبریل نے عرض کیتی یا اللہ جویں تیرا حکم ہوے میں تیرے محبوب دی بارگاہ وچ لے کے جانا وا۔ اوے جبریل قرآن دے اے لفظ لے کے تواڈے تے میرے نبیاں دے سردار کولے آئے نے۔ جبریل عرض کردے نے سونا الف، میرے نبی نے فرمایا علم تو اے جبریل میں جاننا وا۔ اوے جبریل پریشان ہو گیا، جبریل حیران ہو گیا، اے لے کے میں آن والا وا، اے نبی تصدیق پیا کردا وے، اے جبریل علم تو میں جاننا وا۔ جبریل عرض کردا وے لام، میرے نبی نے فرمایا علم تو جبریل میں جاننا وا۔ جبریل عرض کردے نے میم، میرے نبی نے فرمایا علم تو اے جبریل میں جاننا وا۔ جبریل مسکرا کے آندے نے سونا محبوبا اے مازاق دے کاجل والیا لے کے میں آندا پیا، لیکن تسی آندے ہو اے میں جانن والا وا، او انہاں دا علم رکھن والا وا، انہاں دا میں علم رکھن والا وا۔ اے دی وجہ کی ہے میرے نبی نے فرمایا جبریل اودوں تو وی نہیں سی بنیا جدوں اے گلاں رب تے میرے درمیان ہویاں سن۔ فرمایا جبریل اودوں تو وی نہیں سی بنیا، اودوں دیاں گلاں جڑیاں نے اے میں جاندا وا۔ فرمایا رب جیڑا وے اونوں میں او مینوں کائنات دا علم دے چھڑیا وے، اوے کائنات دے خزانے دے چھڑے نے، اوے کائنات دیاں بادشاہیاں دے دتیاں نے۔ اگے رب دا قرآن فرماندا ہے ذالک الکتاب لا ریب فیہ، فرمایا لوگو اس قرآن تے شک نہ کریا جے، اوے اس قرآن وچ شک والی گنجائش رب نے رکھی ہے کوئی نہیں ہے۔ فرمایا جیڑا بندہ قرآن تے شک کرے گا، اوے قرآن تے ذرہ برابر بھی شک کرے گا، میرے رب دا قرآن فرماندا ہے او دار اسلام تو خارج ہو جاوے گا۔ یا اللہ جیڑا قرآن تے شک کرے او دار اسلام تو خارج ہو جاندا وے، جیڑا قرآن تے ایمان رکھے او دے بارے حکم کیے رب دا قرآن فرماندا وے ھدی للمتقین۔ فرمایا میرے نبی دے غلاموں جیڑا قرآن تے ایمان رکھدا جے اونوں میں اپنے نیک بندیاں وچ شامل کر لینا، انہوں میں اپنے نیک بندیاں وچ اوے متقین لوگاں وچ شامل کر لینا وا۔ قرآن سن دے جاؤ، اگے رب دا قرآن فرماندا ہے الذین یؤمنون بالغیب، فرمایا لوگو او ایمان والا وے، او بندہ ایمان والا ہے بالغیب جڑا غیب تے ایمان رکھدا اے، ویقیمون الصلاۃ اور نماز بھی قائم کردا وے، ومما رزقناہم ینفقون، فرمایا ایمان والا بندہ ہووے جڑا مومن ہے، او بندہ مومن ہے جڑا غیب تے ایمان رکھدا ہے، قرآن تے ایمان رکھدا وے، ویقیمون الصلاۃ اور نماز بھی قائم کردا دے، ومما رزقناہم ینفقون، فرمایا میں رب دے دتے ہوئے رزق وچوں میرے راہ تے کچھ نہ کچھ خرچ کردا وے، فرمایا او بندہ ایماندار ہے، او بندہ مومن ہے۔ فرمایا جس بندے وچ ایدے وچ ایک وصف بھی رہ گیا، ایک نشانی بھی رہ گئی، او بندہ مومن نہیں ہو سکدا، او بندہ ایماندار نہیں ہو سکدا۔ ایماندار او ہوے گا جڑا قرآن تے بھی ایمان رکھے گا، وہ نماز بھی قائم کرے گا، اور جناب والا اللہ دے راہ تے اللہ دے دتے ہوئے رزق وچ کچھ نہ کچھ خرچ کرے گا، اور میرے نبی دی ذات تے ایمان رکھے گا، وہ بندہ مومن ہو جاوے گا، او بندہ مومن ہو جاوے گا۔ کیونکہ میرا موضوع ہے عظمت قرآن، قرآن سن دے جایا جے والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک، فرمایا لوگو او ایمان والا دے والذین یؤمنون او لوگ ایمان والے نے بما انزل الیک، فرمایا لوگو جڑا تواڈے تو پہلے کتاباں اتاریاں گئیاں نے انہاں تے جڑا بندہ ایمان رکھدا وے او بندہ ایماندار ہے، بلکہ تورات تے جڑا بندہ ایمان رکھدا وے، او انجیل تے جڑا بندہ ایمان رکھدا وے، زبور تے جڑا بندہ ایمان رکھدا وے، رب دا قرآن فرماندا وے او جناب والا ایمان والا وے، او ایمان والا وے، او بندہ مومن ہے، او اسلام دے اندر پورے دا پورا داخل ہے۔ اگے رب دا قرآن فرماندا ہے والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون، فرمایا لوگو جڑا بندہ تواڈے تو پہلے ترے کتاباں جڑیاں نازل ہوئیاں سن انہاں تے ایمان رکھدا وے، اوے قرآن تے بھی ایمان رکھدا وے، وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون، اور قیامت دے دن تے بھی ایمان رکھدا وے۔ رب دا قرآن فرماندا ہے او بندہ مومن ہے، او بندہ مومن ہے۔ پتہ چلیا جڑا ترے کتاباں قرآن تو پہلے نازل ہوئیاں نے انہاں تے بھی ایمان رکھنا ہے،
پر ایتھے ایک ہور مسئلہ بیان کراں اسی انہاں تیناں کتاباں نوں مندے ہاں انہاں وچ جو کچھ لکھیا سی اونوں اسی تسلیم کردے ہاں اودے وچ جو کچھ لکھیا سی اونوں اسی حق تے صادق تے امین تسلیم کردے ہاں لیکن جدوں تعلیم حاصل کرنے دی واری آوے گی اسی اللہ دا قرآن پڑھاں گے یا مصطفیٰ دا فرمان پڑھاں گے پوچھو قاری صاحب اے دی دلیل کی ہے جتروں کتاباں دی ایمان رکھنا میں تے پھر انہاں دی تعلیم کیوں نہیں حاصل کرنی ایک دن حضرت فاروق اعظم جڑے نے او جناب والا تورات دی تلاوت پہ کردے نے اوے تورات نوں پڑھدے پے نے میرے نبی کولوں گزرے نے میرا عمر جیڑا وے اے تورات دی تلاوت پیا کردا وے تورات نوں پڑھدا پیا وے اوے قرآن دی تلاوت پیا تورات دی تلاوت پیا کردا ہے میرے نبی نے حضرت فاروق اعظم تو اپنا چہرہ انور جیڑا وے موڑ لیا وے میرے نبی جلال وچ آ گئے نے ابو بکر کول کھڑے نے ابو بکر دی نظر جیڑی ہے او نبی دے چہرے تے پئی ہے ویکھیا عمر پاک نبی مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جڑے نے انہاں نے بڑے غصے دی حالت وچ بڑے جلال دی حالت وچ اپنا چہرہ انور موڑ لیا وے پتہ نہیں کی غلطی ہو گئی ہے چلو چلیے نبیاں دے سردار دے کول حضرت ابو بکر تے عمر جڑے نے میرے تے تیرے حبیب دی بارگاہ وچ آئے نے عرض کردے نے سونیا اج تک تسی ساڈے والوں جلال نال نہیں ویکھیا اتنی دہشت نال نہیں ویکھیا سونیا وجہ کی ہے کیڑی غلطی ہو گئی ہے میرے نبی نے فرمایا اے عمر میرے قرآن دیا ہوندیا کسی اور کتاب دی ضرورت نہیں فرمایا تورات بے شک ادے تے ایمان رکھنا ضروری ہے اینو تسلیم کرنا ضروری ہے پر میرے قرآن دیا ہوندیا کسی اور دی تلاوت نہیں کرنی فرمایا میرے قرآن نال تعلق جوڑ لے فرمایا تیری دنیا میں کامیاب ہو جاوے گی قبر و حشر بھی کامیاب ہو جاوے قبر و حشر بھی کامیاب ہو جاوے گی اوے رب دا قرآن فرماندا ہے اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون فرمایا لوگو جڑا قرآن تے ایمان رکھدا ہے اوے غیب تے ایمان رکھدا ہے نماز بھی قائم کردا ہے اللہ دے دتے رزق وچوں اللہ دے راہ تے خرچ کردا ہے اس قرآن تو پہلے جڑیاں ترے کتاباں نازل ہوئیاں نے انہاں تے ایمان رکھدا ہے قرآن تے بھی ایمان رکھدا وے آخرت دے دن تے بھی ایمان رکھدا وے ہن انہاں ساریاں چیزاں دا رب نے اگلی آیت وچ نچوڑ کڈیا وے فرمایا اولئک علی ھدی من ربہم فرمایا او لوگ ہدایت والے نے او لوگ کامیابی والے نے او لوگ فلاح یاب نے واولئک هم المفلحون جنہاں لوگاں وچ اے پچھلیاں ساریاں نشانیاں پائیاں جان او بندہ کامیاب ہے او بندہ فلاح یاب ہے اسی قرآن ساڈا تے کم ہے قرآن سنانا بلکہ استاد فرماندے ہوندے سن اوے ساڈا کم ہے قرآن سنانا ساڈا کم ہے قرآن سنانا او ساڈا کم ہے قرآن سنانا کوئی منے جانا منے اوے دونوں جہانی اوے تھکیا ویسی اوے دونوں جہانی اوے تھکیا ویسی او جڑا حد قرآن دی اوے بننے حضرت فاروق اعظم جڑے نے وہ زمانہ جاہلیت دے اندر حضرت عمر فاروق نے علیہ السلام قبول نہیں کیتا میرے نبی نے جدو اپنا آخری اعلان کیتا وے وہ دنیا والے ہو میں اللہ دا آخری رسول بن کے آیا ہاں اللہ دا نبی بن کے آیا ہاں حضرت فاروق اعظم نے علیہ السلام قبول نہیں کیتا ہن دیکھا جے فاروق اعظم دا رنگ قرآن دا کیویں چڑھیا وے فاروق اعظم نے قرآن نو پڑھ کے اپنی قسمت کیویں جگا لئیے فاروق اعظم فرماندے نے میں تلوار نہیں ہے میں تلوار لے کے مسلمانہ دے نبی نماز اللہ شہید کرن واسطے جان لگا واں رستے وچ جا رہا واں اوے سامنے ایک صحابی ملیا آندا ہے عمر فاروق تو کدے جا رہا میں حضرت عمر فاروق فرماندے نے تو پوچھ کے کی کرنا میں او صحابی بول کے آندا ہے دس کے صحیح تو کدے جا رہا میں فاروق اعظم فرماندے نے اوے اللہ نبی دے صحابیا میں تینوں دسنا چاہنا واں میں تواڈے نبی نو شہید کرن واسطے جا رہا واں اوے تواڈے نبی تے تلوار چلان
کلام جا رہا وا حضرت فاروق اعظم نے جدو اینی گل کیتی ہے اوے صحابی بول کے آندا دے اوے فاروق اعظم پہلے اپنے گھر جا پہلے اپنی بہن دا پتہ کر اوے اپنے بہنوئی دا پتہ کر او اللہ دا قرآن بھی پڑھ دے نے مصطفیٰ دا فرمان بھی پڑھ دے پہلے اپنا گھر جا کے سنبھال اگر تو اپنے گھر جڑا وے سنبھال لیا پھر مسلمانہ دے نبی وال جامی او صحابی فرمان دے نے اے تو میرے نبی نے آسمانہ والا ہاتھ اٹھا لینے عرض کر دینے یا رب العالمین یا عمر بن خطاب دے دے یا عمر بن شام دے دے میرے نبی نے فرمایا جدو اینی گل کیتی ہے یا اللہ عمر بن خطاب دے دے یا اللہ عمر بن شام دے دے جڑا تینوں زیادہ پسند ہے جڑا تینوں زیادہ محبوب ہے او مینوں عطا کر دے مسلمانوں صحابی فرماندا او تلوار لے کے مسلمانہ دے نبی وال جان لگا ہے فاروق اعظم تلوار لے کے جا رہے نے صحابی ملیا اوے پہلے اپنے گھروں پتہ کر تیری بہن جڑی ہے او کلمہ میں پڑھ گئی ہے تیرا بہنوئی بھی جڑا کلمہ پڑھ گیا ہے اللہ دا قرآن میں پڑھ دے نے نبی دا فرمان میں پڑھ دے نے حضرت فاروق اعظم فرمان دے نے میں اپنی بہن دے دروازے تے گیا ماں اوے جدو دروازے تے گیا ماں اندروں اللہ دے قرآن دی تلاوت دیاں آوازاں آوندیاں نے اندروں اللہ دے قرآن دی تلاوت دیاں آوازاں آوندیاں نے فاروق اعظم فرماندے نے میں دروازہ کھٹکھٹایا میرا بہنوں جڑا وے اونے دروازہ کھولیا اوے میں اپنے بہنوئی کول پوچھیا اے دس میری بہن کتھے او میرا بہنوئی بول کے آندا ہے اے عمر فاروق تیری بہن جڑی ہے او تیرے تو ڈر گئی ہے پر اندر بیٹھ کے اللہ دے قرآن دی تلاوت بھی کر دیے عمر فاروق نو اور غصہ آ گیا اور جلال آ گیا اس بہنوئی نو تماچا ماریا فاروق اعظم فرماندے نے او میری بہن نو باہر کڈ کے لے آ بہنوئی جڑا وے اس نے گھر والی نو باہر کڈ کے لے آیا اوے فاروق اعظم دی بہن نو باہر کڈ کے لے آیا ہن ویکھیا جے فاروق اعظم تے قرآن دا رنگ کیویں چڑھیا وے اوے قرآن یا کیویں برکتاں نازل ہوئیاں نے فاروق اعظم دی بہن جڑی ہے قرآن دی تلاوت کر دی ہے نال ہاتھ وچ قرآن ہے فاروق اعظم فرماندے نے نی بہنے اے تو کی کیتا اے او تو قرآن نو میں قبول کر لیا وے مصطفیٰ دی شریعت نو میں قبول کر لیا وے مسلمانوں بہن بول کے آندی ہے وے ویرا تینوں کی دساں جدو نبیاں دے سردار دے چہرے تے نظر پئیے مینوں ساریاں گلاں بھول گئیاں نے یا اللہ دا قرآن یاد آیا ہے یا محمد دی غلامی یاد آ گئی ہے حضرت فاروق اعظم نو اور غصہ آیا آکھیا تیرے وچ اتنی جرت آ گئی ہے تیرے وچ اتنی طاقت کتھوں آ گئی ہے تو اگے کدی میرے نال بولدی نہیں سی اچھیاں گلاں نہیں سی کردی نہیں بہنے تو ایڈا اچھیاں اچھیاں گلاں کیوں پہ کردی ہے فاروق اعظم دی بہن بول کے آندی ہے ویرا مینوں رب کعبہ دی قسم ہے جدوں تے رب دے قرآن نال تعلق جوڑیا وے مسلماناں دے نبی نال تعلق جوڑیا وے اللہ نے مینوں طاقت بھی دتی ہے اللہ نے مینوں جوہر بھی دتے نے اللہ نے مینوں بہادری بھی دیتی ہے مسلمانوں اے فاروق اعظم نو اور غصہ آ گیا پہن نو مارنا شروع کر دیتا پہن آندی ہے بے فاروق اعظم بے ویرا جتنیاں تیریاں سزاواں بدیاں جان گیاں میریاں محمد نال وفاداریاں بڑھدیاں جان گیاں میریاں حضور دے نال محبتاں جڑیاں نے بدیاں جان گئیاں حضرت فاروق اعظم نو اور غصہ آیا فرمایا بہنے قرآن مینوں دے حضرت فاروق اعظم دی بہن بول کے آندی ہے ویرا تو میرا ویر ضرور ہے پر قرآن پا کے پہلے غسل کر غسل تو بعد میں تینوں قرآن پڑھاواں گی حضرت فاروق اعظم جڑے نے غسل کرن دے پنے پے غسل کر دینے پے بار بہن جڑی ہے اپنے گھر دے سین وچ کھڑی ہو کے آندی ہے یا رب العالمین ایتھے تک لیانا فاروق اعظم دی بہن دا کم ہے اگے لے جانا تیرا رب ذوالجلال دا کم ہے عرض کر دیئے یا رب العالمین ایتھے تک لے آنا فاروق اعظم دا ظاہری جسم جڑا وے پاک کرنا فاروق اعظم دی بہن دا کم ہے اگے دا دل جڑا وے پاک کرنا رب ذوالجلال دا کم ہے مسلمانوں حضرت فاروق اعظم جڑے نے انہاں نے جدوں مسلمانوں غسل کر لیا وے بہن نو آندے نے نی بہنے جڑے قرآن دی تلاوت تو کر دی رہی ہے او قرآن مینوں دے حضرت فاروق اعظم دی بہن نے قرآن کھولیا فاروق اعظم نے قرآن دی تلاوت شروع کی تھی فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم طه ما انزلنا عليك
القرآن لتشقى حضرت فاروق اعظم دی بہن فرماؤندی ہے جدوں میرے ویر نے قرآن دی آیت پڑھی ہے میرے فاروق اعظم دیاں اکھاں وچوں آنسو آ گئے نے فاروق اعظم بول کے آندے نے نی بہنے جس محمد دا تو کلمہ پڑھیا دے مینوں جلدی جلدی اودے کول لے کے جا کدھر مینوں موت نہ آ جاوے فاروق اعظم دی بہن بول کے آندی ہے وے ویرا تینوں ہویا کی ہے کیوں کلمہ پڑھنا چاہنا وے فاروق اعظم دی بہن نے جدوں اینی گل کیتی ہے فاروق اعظم فرماندے نے نی بہنے مینوں رب کعبہ دی قسم ہے او جدے کلام وچ اینی طاقت ہے او جدا کلام جدا قرآن جڑا وے او اینا شانہ والا ہے جس محمد دے سینے تے نازل ہویا وے او محمد کنیاں کو شانہ والا ہے وہ محمد کنیاں کو شانہ والا ہوئے گا حضرت فاروق اعظم دی بہن جیڑی ہے اپنے ویر نو لے کے وہ فاروق اعظم نو لے کے میرے نبی دی بارگاہ وچ آئی ہے حضرت فاروق اعظم جڑے نے میرے محبوب دے قدماں تے ڈگ پے نے عرض کردے نے سونیا جدوں آئے نے امیر حمزہ نے تلوار چک لئی ہے مولا علی نے تلوار چک لئی ہے دیگر صحابہ نے تلواراں چکیاں آکھیا لگدا ہے عمر جڑا وے ساڈے نبی نو تکلیف دین آیا وے میرے نبی نے فرمایا اے میرے صحابہ تسی چپ کر جاؤ میں بہتر جاننا فرمایا چپ کر جاؤ میں بہتر جاننا فرمایا اے عمر جنوں میں رب کولوں منگیا وے اے او عمر جنوں میں رب کولوں منگیا وے اے عمر جڑا وے میری غلامی قبول کرنے آیا وے میری شریعت نو قبول کرنے آیا ہے حضرت فاروق اعظم جڑے نے اوے نبی دیاں قدماں وچ ڈگ کے معافی منگی ہے نالے مسلمان ہو گئے عرض کردے نے سونا میں قرآن پڑھیا لے میں قرآن دی محبت ویکھ کے قرآن اتنیاں شانہ والا ویکھ کے قرآن دی وجہ تو تہاڈی شریعت نو قبول کر لیا وے تہاڈی عظمت نو قبول کر لیا وے حضرت فاروق اعظم جڑے نے اوے نبی دیاں قدماں وچ بیٹھ کے نبی دے قصیدے پڑھدے ہون گے تے سانو اے درس دیندے ہون گے اکو ہی حیاتی دا معیار ہونا چاہیدا اکو ہی حیاتی دا معیار ہونا مل کے پڑھو اکو ہی حیاتی دا معیار ہونا کوئی حیاتی دا معیار ہونا چاہیے کوئی حیاتی دا معیار ہونا چاہیے وہ اللہ دے حبیب نال پیار ہونا چاہیے وہ اللہ دے حبیب نال پیار ہونا چاہیے وہ سانو یارو دسیا ہے نبی پاک دے صحابہ نے سانو یارو دسیا ہے وہ نبی پاک دے صحابہ نے وہ سب کچھ سونے تو نثار ہونا چاہیے وہ سب کچھ سونے تو نثار ہونا چاہیے کوئی حیاتی دا معیار ہونا چاہیے کوئی حیاتی دا معیار ہونا چاہیے وہ اللہ دے حبیب نال پیار ہونا چاہیے اللہ دے حبیب نال پیار ہونا چاہیے مسلمانوں میرے نبی نے فرمایا ایک دن صحابہ نو اکٹھیا کیتا فرمایا صحابہ تواڈے وچوں کیڑا مالدار ہے حضرت عبد الرحمن نے جمپ لے کے عرض کر سونا میں سب تو زیادہ مالدار ہاں پھر ابو بکر کھڑے ہوئے میرے نبی نے فرمایا کیڑا مالدار ہے ابو بکر کہتے ہیں سونا میں مالدار ہاں فاروق اعظم کھڑے ہوئے نے عثمان غنی مولا علی حضرت سعد بن ابی وقاص کھڑے ہوئے نے عرض کردے نے میرے نبی نے جدوں اینی گل کیتی ہے تواڈے وچوں کیڑا مالدار ہے سارے آندے حضور ساڈے کول مال بھی ہے ساڈے کول جائیداد بھی ہے ساڈے کول درہم بھی نے ساڈے کول دینار بھی نے ساڈے کول سونا چاندی بھی ہے سونا ہر چیز ہے میرے نبی نے فرمایا نا تواڈے نزدیک دنیا دی دولت ہے اوے میرے نزدیک سب تو زیادہ مالدار ہوے جدے
سینے وچ میرے اللہ دا قرآن ہے میرے نزدیک سب تو زیادہ مالدار ہو بندہ بے جدے سینے وچ اللہ دا قرآن ہے دوسری حدیث سنو میرے نبی نے فرمایا جدو بندہ قرآن پڑھدا وے قرآن مکمل کردا وے بامی حفظ کردا ہے بامی اتو بے کے قرآن پڑھدا ہے میرے نبی فرماندے نے جدو قرآن مکمل کر لیندا ہے میرا رب جبریل نو بھیجدا ہے فرمایا جبریل زمین تے جا یا اللہ حکم ہو گیا میں جبریل تے آ گیا میں زمین تے آ گیا وہاں اگے حکم کیے میرا رب فرماندا ہے جبریل اس بندے نے میرا قرآن پڑھیا دے ایدیاں دعاں اکھاں دی درمیان وچ بوسا لینا شروع کر دے ایدی اکھاں دی درمیان وچوں بوسا لینا شروع کر دے تیسری حدیث میرے نبی نے فرمایا لوگو اسی دعاواں کردے ہاں سانو جنت مل جاوے اسی روزے رکھدے ہاں سانو جنت مل جاوے نماز زکاتاں دینے ہاں سانو جنت مل جاوے فرمایا ایک او بندہ وے جنوں جنت خود منگدی ہے یا اللہ مینوں فلاں بندہ مل جاوے جنت خود منگدی ہے مینوں فلاں بندہ مل جاوے میرے نبی دے صحابہ نے عرض کیتی سونا او کیڑا بندہ ہے فرمایا لوگو او بندہ وے جڑا اللہ دے قرآن دی تلاوت کردا ہے خدا دی رضا سمجھ کے خدا دے قرآن دی تلاوت کردا ہے قرآن نو حفظ کردا ہے فرمایا جنت دی جڑی ہے او خواہش رکھدی ہے یا اللہ اے بندہ میرے کول کدوں آوے گا اے بندہ میرے وچ بیٹھ کے کدوں تیرے قرآن دیاں تلاوتاں کرے گا فرمایا ساری دنیا جنت منگدی ہے جنت جڑی ہے او قاری قرآن نو منگدی ہے یا حافظ قرآن نو منگدی ہے قاری قرآن نو منگدی ہے یا حافظ قرآن نو منگدی ہے مسلمانوں حافظ قرآن دا مقام کیے حافظ قرآن دے والدین دا مقام کیے میرے نبی نے فرمایا وہ جڑا بندہ خدا دی رضا واسطے قرآن حفظ کردا وے جدوں میدان محشر دا میلہ لگ گئے ہوے گا نفس و نفسی دا عالم ہوے گا اوے سارے نبی اکٹھے ہون گے ساری امتاں اکٹھیاں ہون گیاں حافظ قرآن دے والدین نو سونا جہا تاج جڑا وے او پہنایا جاوے گا عالی شان تاج پہنایا جاوے گا جنت وچ انٹر ہون لگے گا اوے فرشتے پوچھن گے نبی پوچھن گے یا رب العالمین اے کون آ رہا ہے اے کوئی ولی تے نہیں ہے کوئی شہید تے نہیں ہے کوئی صحابی تے نہیں ہے کوئی تابعی تے نہیں ہے کوئی تبع تابعین وچوں یا نہیں ہے یا علماء صلحاء وچوں تے نہیں ہے میرا رب فرمائے گا اے او بندہ وے جس نے اپنی زندگی وچ اپنے بیٹے نو اللہ دے قرآن دا حافظ بنایا سی قاری قرآن بنایا سی میرا رب فرمائے گا میں زمانے والے نو دسنا چاہنا وا اے دے بیٹے نے قرآن پڑھیا وے اے دے بیٹے نو بھی جنت دتی ہے اے دے والدین نو بھی بیٹے دے صدقے جنت عطا کیتی ہے اے دے بیٹے دے صدقے اے دے والدین نو جنت عطا کیتی ہے مسلمانوں قرآن دے نال محبت کرنا قرآن دے نال محبت کرنا ایمان دی علامت ہے کیونکہ میرے نبی نے فرمایا میں تواڈے وچ دو چیزاں چھڑ کے جا رہا ایک اللہ دا قرآن چھڑ کے جا رہا وا دوجی اپنی آل چھڑ کے جا رہا وا ایک اللہ دا قرآن چھڑ کے جا رہا ہاں دوسری اپنی آل چھڑ کے جا رہا ہاں مسلمانوں صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین جڑے نے مسلمانوں جدو رب دے قرآن دی تلاوت کر دے سن یہود و نصارا تانا دین دے سن اوے جدو تسی اللہ دے قرآن دی تلاوت کر دے ہو تہاڈا نبی تانوں آواز دے وے تسی قرآن نو چھڑ کے تسی اپنے محبوب دی بارگاہ وچ چلے جاندے ہو چنگے تسی نبی دے صحابہ ہو جدو تسی نماز پڑھ دے ہو تہاڈا نبی تانوں آواز دے وے تسی نماز نو توڑ کے محبوب دی بارگاہ وچ چلے جاندے ہو اوے تہاڈے تے میرے واسطے حکم ہے اگر تہاڈے میرے وچوں سانو کوئی ایک دوسرے نو نماز دے دوران آواز دے وے اسی نماز نو چھوڑ نہیں سکدے اگر نماز نو چھوڑاں گے اوے نماز سانو دوبارہ پڑھنی پوے گی ساڈی قبول نہیں ہوے گی لیکن نبی دے صحابہ دے بارے حکم آیا وے فرمایا اے نبی دی آل اے میرے نبی دے پاک دے صحابہ جدوں تسی نماز پڑھو اللہ دا فرض ادا کرو اگر میرا یار محمد جیڑا ہے تانوں آواز دے وے اوتھوں ہی نماز چھڑ کے میرے محبوب دی بارگاہ وچ آ جایا جے میرے محبوب دی گل سن کے جتھوں نماز توڑی ہے اوتھوں شروع کر لیا جے میں عرش معلا والا رب تہاڈی نماز نو قبول فرما لواں گا یہود و نصارا نے تانے دینے تسی چنگے نبی دے صحابہ قرآن پڑھ دے ہو تہاڈا نبی تانوں آواز دے وے تسی قرآن نو چھڑ کے اوے نماز نو چھڑ کے چلے جاندے ہو اے دی وجہ کی ہے نبی دے صحابہ جڑے نے آدم چشتی دی بولی وچ ترجمہ کردے ہون گے اوے جواب دیندے ہون گے ایک واری جے محبوب بلاویں
ایک باری محبوب بلاوے ہوئی اسی سر نو پیر بڑا آئیے او سر منگے تا سر دے دے ہوئی اسی کدی بھی دیر نہ لا آئیے وہ کدی بھی یار دا وہ شکوہ نہ کریے وہ بامیں سیکدیاں مر جا آئیے آئیو آزم یار یاری نہ لائے وہ جت لائیے تے توڑ نبھائیے